تعالی نے اللہ دے پاک پیغمبر نے فرمایا تو آکھیا کرو اللہم صلی علی محمد، اللہ آپ تعریفاں کر، اللہ آپ تعریفاں کر، اساں کیوں نہیں کر سکتے، ساڑی طاقت کیوں نہیں، ارا کل مدحن فی النبی مکسرا، ارا کل مدحن فی النبی مکسرا، وَإِن بلغ المثنی علیہ وَأَكْثَرا، وَعَلَى تَفَنُّنِ وَاصِفِيهِ بِوَصْفِهِ يَفْنَى الزَّمَانُ وَفِيهِ مَا لَمْ يُوصَفُ۔ او دنیا والو، نبی کٹھے ہو ونجن، ولی کٹھے ہو ونجن، نوری کٹھے ہو ونجن، خاکی کٹھے ہو ونجن، عالم کٹھے ہو ونجن، مفتی کٹھے ہو ونجن، محدث آمن، مفسر آمن، فقیہ آمن، پڑھے لکھے آمن، خطیب آمن، ادیب آمن، حبیب آمن، طبیب آمن، نقیب آمن، امیر آمن، غریب آمن، صدر آمن، وزیر آمن، جن آمن، انسان آمن، حیوان آمن، چرند آمن، پرند آمن، ساری کائنات دے سمندر کٹھے کیتے ونجن، ساری کائنات دیاں سیاہیاں بنائیاں ونجن، تے تعریف پیغمبر دی جمع کرنی شروع کیتی ونجن۔ پیغمبر دا جمال کتنا ہے، پیغمبر دا کمال کتنا ہے، پیغمبر دا صدق کتنا ہے، پیغمبر دی صداقت کتنی، پیغمبر دی امانت کتنی، پیغمبر دی دیانت کتنی، پیغمبر دی شرافت کتنی، پیغمبر دا ظرف کتنا، پیغمبر دا شرف کتنا، پیغمبر دا جمل کتنا، پیغمبر دا عمل کتنا، پیغمبر دا عمل کتنا، پیغمبر دا صدل کتنا، پیغمبر دا عدل کتنا، پیغمبر دا فضل کتنا، پیغمبر دی حکمت کتنی، پیغمبر دا علم کتنا، پیغمبر دا حلم کتنا، پیغمبر دا حوصلہ کتنا، پیغمبر دی نماز کتنی، پیغمبر دی نیاز کتنی، پیغمبر دا ناز کتنا، پیغمبر دا تاج کتنا، پیغمبر دا راج کتنا، پیغمبر دا رواج کتنا، پیغمبر دا مزاج کتنا، پیغمبر دا معراج کتنا، پیغمبر دا عروج کتنا، پیغمبر دی ترقی کتنی، پیغمبر دی تجلی کتنی، پیغمبر دی تسلی کتنی، پیغمبر دا کمال کتنا، پیغمبر دا بخت کتنا، پیغمبر دا تخت کتنا، پیغمبر دی نبوت کتنی، پیغمبر رسالت کتنی، پیغمبر دی صدارت کتنی، پیغمبر دی وکالت کتنی، پیغمبر دی عدالت کتنی، پیغمبر دی شہادت کتنی، پیغمبر دا جبین کتنا، پیغمبر دا امین کتنا، پیغمبر حسین کتنا، پیغمبر جمیل کتنا، پیغمبر دا رمل کتنا، پیغمبر دا حج کتنا، پیغمبر دا سج کتنا، پیغمبر دی حرکت کتنی، پیغمبر دا سکون کتنا، پیغمبر دی حرکات کتنی، پیغمبر دی سکنات کتنی، پیغمبر دی عادات کتنی، پیغمبر دی آنات کتنی، پیغمبر دی حیات کتنی، پیغمبر دی وفات کتنی، پیغمبر دے مقام کتنے، پیغمبر دا بیان کتنا، پیغمبر دی لسان کتنی، پیغمبر دا عنوان کتنا، پیغمبر دا بیان کتنا، پیغمبر دا قلب کتنا، پیغمبر دا سکون کتنا، پیغمبر دا جفون کتنا، پیغمبر دا خشوع کتنا، پیغمبر دا رجوع کتنا، پیغمبر دا وجوع کتنا، پیغمبر دی خشت کتنی، پیغمبر دی خشیت کتنی، پیغمبر دی رفت کتنی، پیغمبر دی عظامت کتنی، پیغمبر دی نظامت کتنی، پیغمبر دی سعادت کتنی، پیغمبر دی ریاضت کتنی، پیغمبر دی تلاوت کتنی، پیغمبر دی امامت کتنی، پیغمبر دی عظامت کتنی، پیغمبر دی نظامت کتنی، پیغمبر دی خدمت کتنی، پیغمبر دی نسبت کتنی، پیغمبر دی قسمت کتنی، پیغمبر دی حجت کتنی، پیغمبر دی لجت کتنی، پیغمبر دی سنت کتنی، پیغمبر دی امت کتنی، پیغمبر دی جنت کتنی، پیغمبر دا اعلان کتنا، پیغمبر دا ایمان کتنا، پیغمبر دا شان کتنا، پیغمبر دا قرآن کتنا، پیغمبر دا اعلان کتنا، پیغمبر دا اتقان کتنا، پیغمبر دا عرفان کتنا، پیغمبر دی حالت کتنی، پیغمبر دی جلالت کتنی، پیغمبر دی جمالت کتنی، پیغمبر دی وکالت کتنی، پیغمبر دی عیادت کتنی، پیغمبر دی سیادت کتنی، پیغمبر دی شریعت کتنی، طریقت کتنی، حقیقت کتنی، وصیت کتنی، نصیحت کتنی، طبیعت کتنی، حلم کتنا، علم کتنا، عزم کتنا، نظم کتنا، بزم کتنا، سج کتنا، اج کتنا، عدل کیتا، فضل کیتا، عزم کیتا، نظم کیتا، حرکت کیتی، سکون کیتا، عبادت کیتی، ریاضت کیتی، تلاوت کیتی، امامت کیتی، سیادت کیتی، عظامت کیتی، نظامت، جتنیاں صفتن، جتنے کمالن، بندہ گر کے آپ تھک کے مر ونجے، محمد تعریف دا حق ادا دنیا دی کسے طاقت کو ہو سکتا نہیں۔ توجہ ہے بھائی، تو ساتھا این چپ کر کے بیٹھے ہو جی میں کمپیوٹر دا بٹن لائی بیٹھے ہو، تے ماشاءاللہ ڈی آئی خان کمپیوٹر ہی نہیں چل دے، بجلی ہوئے تو چلے، اتھے تو خون پسینے نال چلاونا پوندا ہے۔
جاگدے رہا سو جی احساس ہوئے تو میں اگے چل پوا تواڈے کمپیوٹر تو چل دے رہا سن بند ہوندے رہا سن پر خدائی کمپیوٹر انہوں کون بند کرے وما توفیق الا باللہ اللہ دے پاک پیغمبر نے فرمایا جی میری تعریف کرنی ہوئے ول اللہ نو درخواست دیتی کرو اللہ نو درخواست دیتی کرو تے آنکھیں کرو اللہم صلی علی محمد اللہ اپنے پیغمبر دی شان نو جتنا تو جان دے اسا نہیں جان دے کتنی بلندی دیتی اسا نہیں جان دے کتنا رفت مقام دیتی اسا نہیں جان دے ارا کل مدعن فی النبی مکسرا وَإِن بلغ المسنی علیہ وَأَكْسَرا اگر اسا تعریفہ کر دے روا رجسٹر لکھ کے جمع کریں دے روا تا دن کے آمد جدو بندے پیش کرے سن اللہ فرماونا شاباش شاباش تعریفہ تا تو سب بڑیاں کی تھی مگر میرے پیغمبر دی تعریف تا حق ادا توڑے کولو نہیں ہو سکیا توجہ ہے ہو شاہ حسین آلے ہو یا حسین آلے توڑے کولو حق ادا او حسین دے نانے دی قدر دا توانو کیڑا پتا حسین دے نانے دی عزت شان تے مقام دی ترقی تے انتہا دا توانو کیڑا پتا